السلام علیکم۔ وعلیکم السلام۔ سوہنا جیہا نام۔ خیال تے پنجابی صاحب سارے چنگے ای ہوندے نیں، لیکن تسیں لینا ای بند کر دیندے او۔ لائناں چل رہیاں نیں جی ساریاں۔ نہیں، نہیں، تسیں اگے لائناں بند کر دتیاں سی۔ اچھا۔ ہاں جی۔ ہائے، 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 ہائے۔ اوہ کدوں کو؟ ایہی تھوڑی دیر پہلے، ماضی قریب چ۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ، بڑے بڑے سوہنے خیال آ رہے نیں، ہر قسم دے خیال آ رہے نیں تہاڈے کول۔ آہو، آہو۔ ہاں، لیکن ایہہ میرے خیال نال کوئی سادیاں گلاں جیہڑیاں نیں، اوہ خیال توں ہٹ کے ای جا رہیاں۔ اچھا۔ چلو، خیال ول آ جاؤ فیر۔ ہیں؟ خیال ول آؤ۔ اسیں تاں ساری رات اونج ای جاگدے رہنے آں۔ ہاں، ہاں۔ ایہہ وی تے اک خیال اے نا۔ آہو، ایہہ جاگن والا وی اک خیال ای ہوندا اے نا۔ اچھا، گل ایہہ ہیگی اے کہ پنجابی چ ای کریے فیر ساری گل۔ نہیں تے پہلے تسیں پشتو چ کرن ڈئے سو۔ پنجابی اے، 95 نمبر اے۔ یا پہلے یونانی چ کرن ڈئے سو، بھائیا کرن ڈئے او، پنجابی چ ای کرن ڈئے او۔ ایہہ کیہڑے پاسے لجا رہے او؟ پہلی گل تے بڑے لگے سو کہ بہت گہری شے اے، پر کجھ گلاں بندے دا بھیت کھول دیندیاں نیں۔ نہیں، نہیں، تسیں لائناں بند کر دیندے نا، جدوں کم دیاں گلاں چلدیاں نیں، اودوں پوریاں سندے نہیں جے۔ ایہہ کتھے کم دی گل ہو گئی سی؟ ایویں کر کے پنجابی چ گل کریے۔ اوئے، اوہ تہانوں ہسانا وی تاں سی نا تھوڑا جیہا۔ اچھا، چلو فیر کم۔ بہتا سیریس وی نہیں ہونا چاہیدا پنجابی صاحب۔ جی، جی، بسم اللہ، کم دی گل کریے۔ ہاں، دو چار گلاں ایسیاں سی۔ اک خالد بٹ صاحب بڑی اچھی گفتگو فرما رہے سی تہاڈے نال۔ اچھا۔ اس توں بعد اک خیال دے متعلق ایہو ای اے کہ جیہڑا انسان دا احساس اے، آہو۔ اوہو ای سب توں وڈا خیال اے، اوہ چاہے جس طرف مرضی لے جاوے اوہنوں۔ ہے نا؟ کی خیال اے؟ ایہہ تہاڈا ای خیال اے۔ تہاڈا ای خیال اے۔ احساس تے فکر جیہڑی اے، سوچ اے، ایہو ای سب توں وڈا خیال اے۔ ٹھیک اے۔ اگر ایہہ چیز نہ ہووے تے فیر کسے وی شے دے متعلق انسان دے ذہن چ خیال نہیں آ سکدا۔ ایہہ وی گل ٹھیک اے۔ تے میں تہانوں اک گانا سناواں ودھیا جیہا۔ اوہ گانے تے ساری دیہاڑی لوکی سندے ای رہندے نیں، سانوں تے گانیاں نال تعلق کوئی نہیں۔ اچھا۔ سانوں صرف خیال نال تعلق اے۔ او ہو ہو ہو، اچھا، تہاڈا بھلا ہو جائے، گہرے بندے او۔ تے خیال بارے تسیں دس چکے او، کوئی ہور وی کجھ ہے دسن جوگا؟ ہور کجھ دسن جوگا تے ایہو ای اے کہ کافی فیر دوبارہ دس دینا۔ سن رہے او۔ خیر ہو جائے۔ تے بس ایویں بیٹھیاں بیٹھیاں خیال آیا، موڈ بن گیا، چلو پنجابی صاحب ایہہ اپنا، کتھے جاگدے او ساری رات؟ تے میں وی جاگنا، تسیں کتھے جاگدے او؟ میں اپنے گھر۔ اچھا، گھر، ایویں گھر اسے ویلے لیندے رہندے او بسترے تے؟ نہیں، نہیں، نہیں۔ ہاں۔ لائبریری چ بیٹھے کدی کوئی کتاب پڑھ لئی، کدی کوئی پڑھ لئی، کدی کجھ پڑھ لیا، کدی کجھ پڑھ لیا۔ نہ، نہ، اصل وچ تہاڈا ویاہ نہیں نا ہویا، اس وجہ توں کلے فیر نیند نہیں آؤندی۔ اچھا، چلو، موضوع کی اے تہاڈا پڑھن دا؟ تہاڈی لائبریری دے وچ زیادہ تہاڈے جیہڑے لائبریری دے وچ میں زیادہ پڑھنا اپنے لاء دے متعلق سارے۔ اچھا، جو وی اوہدے چ آندیاں نیں آرگیومنٹس وغیرہ، یہ وہ، ججمنٹس۔ لاء دے سٹوڈنٹ او تسیں، ہیں؟ ٹھیک ہو گیا، بہت مہربانی، سلامت رہو جی۔ مہربانی جی، سارے سنن والیاں نوں سلام۔ اللہ پاک تہانوں صحت تندرستی دیوے، سلامت رکھے۔ آمین، آمین، آمین۔ بہت مہربانی۔ ساریاں واسطے اک اردو چ شعر۔ اچھا۔ محفل تھی دعاؤں کی، میں نے بھی ایک دعا کی۔ میرے اپنے سدا خوش رہیں، میرے ساتھ بھی، میرے بعد بھی۔ واہ، واہ، واہ۔ اللہ حافظ۔ خیر ہووے، سلامت رہو جناب۔